نہ ڈبا نہ کسی نے تاریا جی، نہ ڈبا نہ کسی نے تاریا سی، نہ کوئی ڈبدے بیڑے تار سکتا، جھوٹا جھوٹ تو کم دے لے سکتا، سچا جھوٹ تو کم نہیں کھا سکتا۔ اللہ پاک جس نو ڈوب دے لا نہیں اس نو کوئی پا سکتا، ولی بچارے تے رہ گئے ایک پاس، نبی رب کے دم نہیں مار سکتا، نوح دا پتر جو پکڑ لگے، نوح نبی چھڑا نہیں جا سکتا، جھوٹ بول دے نے، غلط آخر دے، کوئی نیک میں نیک نہیں مار سکتا۔ جو شرطہ ہی دل چڑھائی رکھے ہے کوئی ایسا قرآن لے آتے ہوئے جو قیامت تک رات ہی رکھے، ہے کوئی ایسا جو دل چڑھاتے ہوئے پکی فصل سے گڑا جے پا دے کیڑا جمعہ جڑا اس کو ہٹا دے سالہ تک جے بارش روکی رکھے، ہے کوئی ایسا جو میہ وسا دے اور میہ وسانا دے رہ گیا ایک پاسے، کوئی ایک کڑی بھی نہیں اتار سکتا، جھوٹ بول دے نے، غلط آخر دے، کوئی لیک وچ میک نہیں مار سکتا۔ ماشاءاللہ کتے گزر مطابق دی بہت مشکل ہے، کتے اگے برتاؤن نو دے چھڑے نہ دیتے تے چاندی دی چھاپ ہی دے، کتے سونا ہنڈاؤن نو دے چھڑے، کتے ٹاکیاں پٹاکیاں بدل ہوئے، کتے موسکی گل پاؤن نو دے چھڑتا ہے، دل کرے دے پیغمبر کو روک لا تندرستی گھراؤن نو دے سکتا ہے، تندرست جس نو اللہ رکھے، کر نہیں اس نو کوئی بیمار سکتا، جھوٹ بول دے دے، غلط آخ دے دے، کوئی لیٹ وچ میرے نہیں مار سکتا۔ سبحان اللہ سورج روز مشرق کو نکالتا ہے، آوے کوئی مغرب کو نکال دستے چند کی روشنی بند کر دے، یا اور کوئی ایسا دیوا بات دستے تارے چمک دے لشک دے آسمان میں، یا اور کوئی ایسا کار کمال دستے وہ ایسے بڑے لمبے چوڑے سلسلے میں، کوئی چھوٹی موٹی دے کے مثال دستے، میرا یہ دعویٰ ہے کہ سارا جہان آگے ایک مکھی دی کار تیار سکتا، جھوٹ بول دے دے، غلط آخ دے دے، کوئی لیک وچ میک نہیں مار سکتا۔ مکھی بچاری دے رہ گئی ایک پاسے، کوئی مکھی دا باریک نہ دے دے، مکھی کھانے میں جو دورہ لائے جائے ہے کوئی ایسا جو واپس کرا دے دے، اور جی ایسی ہمت بھی نہیں کسی اندر، وہ کھو کے پورا بس بہا دے دے، وہ کنا تو مشکل کشاف بھی ہو سکتا ہے، اور مشرکو اگر تو انو خدا دے رہے مشکل کشاف کوئی نہیں رب بات نہ کوئی بگڑے کام سوار سکتا، جھوٹ بول دے دے، غلط آخ دے دے، کوئی لیک بھی جو ایک نہیں مار سکتا۔ مسلمان کا کام نہیں نہ مانے، ہاں مسلمان کا کام نہیں نہ ماننے، جے قرآن حدیث پہ حال ہوتا دسو ہاں اللہ کے نبی دی خواہش نہیں تھی، رائے راست پہ ہر انسان آ گئے، کتنا نبی کریم نے زور لایا، چاچا ابھی طالب مسلمان ہو جائے، اسے پاسے دی ہوتی ہے بچے جڑے پاسے دے وال رحمان ہو جائے، دسو کسی کو لے کے تو میرے پہ جا تسی دسو پتہ لگا نبی بھی نہیں بگڑی سوار سکتا، جھوٹ بول دے دے، غلط آخ دے دے، کوئی لیک بھی لیک نہیں مار سکتا۔ عبداللہ بن عبیدہ جانتے ہو نبی پاک جنازہ پڑھا دیتا، عبداللہ بن عبیدہ جانتے ہو نبی پاک جنازہ پڑھا دیتا، وے جو منافق دے گالے اندر اپنا کرتا اتار کے پا دیتا کہ میں اللہ عبداللہ کو بخش لگا، پورا زور پیغمبر نے لا دیتا، 70 بار سے آنکھیں کا بخشنا دے، اللہ ویجی قرآن سنا دیتا، بلا جنہیں جانا ہوئے جہنم
کوئی کھان نہیں کسی کوئی ان لینا ہے جنیاں دل کرے بابا کھول دے جنیاں دل کرے بابا تڑ لینا ہے کھیتی چاہے تے کسی نے پکا دے کچے میوے کئی کہانی بن لینا ہے ابراہیم جے گودی وچ چلا جائے انہوں چھڑا نہیں شاہ ابراہیم سکتا جھوٹ بول دے دے غلط آخ دے دے کوئی لے جو ایک نہیں مار سکتا جس نو رب ہدایت دے ہے کوئی ایسا جو اس نو گمراہ کر دے جنوں خود خدا گمراہ کرے ہے کوئی ایسا جو اس لیے راہ کر دے عزت ذلت خدا کے ہاتھ پر باویں سونا تے باویں سوا کر دے باویں سونا تے باویں سوا کر دے جے وہ کسے گدا کر دے ہے کوئی ایسا جو اس نو شاہ کر دے ساری فتح کس طرح ہاتھ ہوتے کوئی نہیں اس کا کر انکار سکتا جھوٹ بول دے دے غلط آخ دے دے کوئی لے جو ایک نہیں مار سکتا جے چاہے تے ابراہیم آتیاں جے چاہے تے ابراہیم آتیاں ابا بیلان دے اٹھو تباہ کرتے جے چاہے تے مسافر آخ لگے تے پہاڑ کو کھاڑ کے سوار کرتے آفتاب میدان تے تارے جے چاہے تے سارے بھاگ شاہ کرتے جے چاہے تے آسمان کو دے کے ساری دنیا پھر قوم تباہ کرتے ویکھو کنا آسمان کو تھمیا ویکھو کنا آسمان کو تھمیا اس طرح کوئی نال کلیا سکتا جھوٹ بول دے دے غلط آخ دے دے کوئی لے جو ایک نہیں مار سکتا شاہ حسین تے سڑے جوڑے شاہ حسین تے سڑے جوڑے پانی بہت کتنا پریشان ہوئے یہ بھی ٹھیک ہے واقعہ بھیجتا ہے نبی رب دا لو لوہان ہویا جنگ عہد وچ نبی دی ہوندی ہے دسو مسلماناں دا کتنا نقصان ہویا کتنا حملہ جوان شہید ہویا کتنا اس دا جسم ویران ہویا تسی دسو کسے کو نیک وچ نیک بچی کدی بھی ہو نہیں ایسا یاد سکتا جھوٹ بول دے دے غلط آخ دے دے کوئی لیک جو لیک نہیں پا سکتا سارے نبی رب کے خوف کو ڈرتے سارے رب کے خوف کو ڈرتے نہیں ڈرتا رب کو کرتا سی کوئی جے کا شاید نبی کا خود کوئی نہیں تے ابراہیم پیغمبر دی دی کوئی نہیں ساری عمر لنگ جاتی زکریا پیدا ہوتا ایک بھی جی کوئی نہیں بڈھے والے تے جایا جدو جسم اندر طاقت بھی کوئی نہیں کاری کو لکھ دلینا دے یہ نروال